ڈبو نو بھی چپ چھڑیا او کرے ہیں. لوگ کہتے تھے جی 10 دن ہو گئے مذاکرات کیوں نہیں ہو رہے جی, ادھر کیا ہو رہا ہے جی 10 دن ہو گئے مذاکرات نہیں ہو رہے. تو ساڈے پنڈا تھاواں دے اندر جی وڈے وڈے خوہ ہوندے سن, تو اوتھے دیکھا کہ بندیاں دا اجتماع ہے, سارے بندے نا جی خوہ چوں ڈول کڈ رہے ہیں, ڈولاں دے نالوں پانی کڈ رہے ہیں. کوئی اتھوں بندہ سمجھدار لنگے, انہوں نے کہا کی کر رہے ہو؟ انہوں نے کہا کی کریے, خوہ سی تے اے دے وچ کتا ڈگ پیا تے پانی کڈ رہے ہیں. شریعت کہندی 200 ڈول کڈ لو, 250 کڈ لو, 300 کر لو, اسی ڈول کڈ رہے ہیں پانی دے. انہیں کیا تڑیاں پٹھیاں سمجھا نو بھی سلام, کتا تے کڈو پہلے, کتا تے کڈو, خالی پانی کڈی جا رہے ہو. 9 دن ہو گئے سن مذاکرات دا کدھر مسئلہ حل نہیں سی ہو رہا. تو مفتی صاحب کراچی تو آئے اسلام آباد دے اندر, انہوں نے کیا پہلے کتے تے کڈو ایتھو. جی زندہ باد زندہ باد. مفتی صاحب نے فرمایا او باقی تے خوہ جو ایک کتا کڈنا پیا, ایتھوں 2 کڈو. یہ 2 کتے نکلن ایتھوں, تے تیسرا درباری کتا بھی نکلے. ہاں تختے کاش کاش تو اے کیا کہ میں اپنے وزیر اعظم تو بڑا عاشق رسول نہیں ویکھیا, چلیا تو ویکھیا ہی کچھ نہیں. تو میرے علی شاہ صاحب کی گل کردا, ویکھدا رب تینوں عزتاں کتنیاں دیندا ہے. جنا یار خرید نہ کیتا مل بھی ہوندیاں پلے, ایتھے اوتھے دوئی جہانی پیڑن انہاں نوں, ایتھے تے پیرن نہ جناب, ایتھے تے پیرن, تو اوتھے بھی اسی ویکھاں گے انشاءاللہ.